السلام علیکم جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سیٹ ہو؟ تمام دوست خیریت نال حسن اسا بھی خیر خیریت نال ہیں۔ امید کریں نا تساں سارے دوست خیر خیریت نال ہو سو۔ اچھا دوستو، یہ ٹورنامنٹ سارے علاقے تھیندا پیا ہیڈ بلچانی تے گوڑی دا ٹورنامنٹ آل تونسے دے جتنیاں ٹیماں ہیں کھیڈن والیاں وہ حصہ گھن سکدن جناب۔ اتو نمبر لکھے کھڑے ہیں، کوئی بھرا بھی ان نمبراں تے رابطہ کرے، جڑا بھرا کرے کر سکدا ہے۔ دوستو 2500 انٹری ہے، آل تونسے دے پلیئر آ سکدے نہیں تھاں تے کوئی بھرا ٹیم وچ حصہ گنے یا کہندے پلیئر ہومن کھیڈن والے، کوئی ٹیم ہوے، او کوئی پوچھن دی ضرورت کوئی نہیں، نمبر کھڑن تھے تے انہاں نمبراں تے رابطہ کر گھنسن، اپنی ٹیم دا نام لکھا دیسن، جیڑی گل کہانی ہو سی انہاں نال کر گھنسن تے آل تونسا جناب، آل تونسے دے جتنی پلیئر ہیں وہ آ سکدن، انہاں نمبراں تے رابطہ کر سکدن۔ انشاءاللہ یہ جلد بھی جلد میچ شروع تھی ہونے والا ہے 2-4 دناں دے اندروں تے آل تونسے کو میچ دا کانڈا ہووے پیا، جیڑا بھرا حصہ گھنے اتو نمبر لکھے کھڑن، انہاں جے بھرا دی ٹیم ہووے کہیں بھرا دی ٹیم ہووے وہ حصہ گھن سکدن جناب تے نمبراں تے رابطہ کر سکدن۔ جیڑا 2500 انٹری ہے وہ انشاءاللہ وہ بھی جیڑا بھرا یو کرے تو وہ انٹری بھی دیونی پوسی تے ٹیم وچ حصہ گھن سکدے وے تے جیڑا بھرا رابطہ کرے اتنے نمبر لکھے کھڑن۔ آل تونسے کو کانڈا تھی گیا، شکریہ۔